قرب ملسی حافظ جمال اللہ ملتانی لجپال کریم اننا آپ کو اللہ کریم دی ذات پاک نے جڑا علم دا کمال ملکہ عطا کیتا ہے وہ بے شمار ہے اور بے شمار دے اندر کیا ہے حافظ جمال اللہ ملتانی لجپال کریم آپ دا ایک بڑا سارا ادارہ ہے آپ ملتان دے اندر ایک ایسا ادارہ چلیں دے ہیں جن دے اندر دور دراز دے بال پڑھن واسطے آپ دے ادارے دے اندر داخل تھی دیا اج بھی میں تواڈی خدمت وچ عرض کرے نا کہ جلے چھکے چوکے والے آویں انہاں کو دیکھن واسطے نہ گئے کرو جڑن بزرگاں دے عرس ہوویں انہاں دی عرساں وچ گئے کرو انہاں دے مزارات تے گئے کرو انہاں دے قدماں وچ گئے کرو انہاں دے قرب وچ بیٹھے کرو ایتھوں ہی سب کچھ مل دے وے آپ مدرسے دے اندر پڑھیں دے ہیں اور آپ دے مدرسے دے اندر بڑے ذہین بال پڑھتے ہیں حتیٰ کہ آپ دا انتقال تھی گیا اور جلے آپ دا انتقال تھی تھا بعض بال ایسے ہیں جنہاں کہ بھئی ہن چلو استاد نے دے فوت تھی اساں ہی ہن گھر چلے ویسوں مگر ایک بال ہے وہ آ کے ہن کہنا ویساں جب تک علم پورا حاصل کہنا کرے سا استاد جی ہوراں دے کول مدرسے چلے گئے جلے استاد جی ہوراں کول مدرسے چلے گئے دا استاد صاحب نے فرمایا پہلے کتاب پڑھ دے آوے میں کہ حافظ صاحب کول پڑھ دے آوے آپ فرمایا وال ہن میرے کول آ کے بنا کہ جی استاد کو پتہ لگ گیا اگر اون مدرسے دے طالب علم اگر میرے مدرسے دے اندر داخل تھی شروع تھی گئے تو میں اگے کلا ہاں اور تعداد زیادہ ہے تے میں بالاں کو تا اسباق مکمل نہیں کہہ سکتا استاد ہونا استاد ہی ہونا استاد اوراں جون بوجھتے نہ ڈھسرے کتاباں دے سبق دیتے فرمایا اوئے اگر سویرے سبق یاد کر دے میں کو سنا دی تو اے ٹھیک ہے ورنہ تہاڈی چھٹی انہاں کہ بھائی ٹھیک ہے اون دے وچ ایک شاگرد ہے انہاں کہ بھائی استاد اور دی کچھ ازمائش ساڈے ہوتے ہی ہے کہ کچھ استاد اور سب کچھ دیکھنا چاہتے ہیں جیڑا چھوڑنا چاہتی چھوڑ دیتی جیڑا پڑھنا چاہتی پڑھ سی اساں انہاں چھوڑنا لے جو کہنے دے اساں استاد اور کو علم گھن سوں تے بات اے میں علم تے بولے نا اچھا وہ شاگرد بڑا سیاںا ہے نو کہ ہلیڑے چ مجمع والی سبق نہیں پکدا بوٹے ہڑے چ مجمع والی نہیں پکدا میں کہ نہیں پارک چ مجمع والی سبق نہیں پکدا ہوں آکھا ایویں نہ کراں جدے استاد اور کول آیا اگے تک استاد اور زمین دے اوتے آ ہن زمین دے تلے تے وڈے استاداں کول مدرسے سن دے آسے بے جڑا فوت تھی ویندے مرد مومن تے مرن دے بعد دی طاقت وچ اون دی ولایت وچ مزید اضافہ آپ نے فرمایا ہوں دی قبر تے نہ ونج باواں مزار تے نہ ونج حافظ جمال اللہ ملتانی سرکار دے دربار تے ونج بیٹھے سبق یاد کرنے اگو پیچھو بول ونجے پیچھو یاد کرنے اگو بول ونجے ساری رات لگ رہی ہے سبق نہ پکا ہن بال ہے تے چھوٹی عمر دا بال ہوے تے ٹھڈی ٹھڈی جلے وڈے ویلے ہوا گلدی ہے نہ ہی نیندر آونے دے کو نیندر آوے ہن ایڈو چھوٹی ٹھڈی ٹھڈی ہوا گلی تے بال کو نیندر آ گئی ایڈو یا بال کو نیندر آئی آنکھ جو لگی تے آنکھ لگ آنکھ لگی تے آنکھ لگ گئی جلے آنکھ لگی نہ تے حافظ جمال دیدار کر آپ فرما خیر روندا کیوں بیٹھے ہوں آگے رواں کیوں نے سویرے استاد انہاں ڈنڈے مرے دین 7 کتاباں دے سبق دتے نے دے اگنے سویرے سنا تے میں کو ایک سبق نہ ایک سبق میں کو ایک 70 نہیں پکدی تے میں کو 7 کتاباں دے سبق چری دے حافظ صاحب فرما میں پکواواں حافظ صاحب نے فرمایا میں پکواواں اگوں بالی تے ڈاڈا سیاںا ہے او کہ سبق پکواؤ چا ڈنڈیاں کول دا بچواؤ چا آپ فرمایا چلو تو اگوں پڑھ دے میں پیچھے پڑھدا بالا دے ایو کچھ آویا تواڈے کول آواں تساں اگوں پڑھو تے میں پیچھے پڑھدا ہن حافظ صاحب نا اگوں پڑھ دے کہ بال پیچھے پڑھ دے گئے ایک کتاب دا سبق ٹھاپ تے رکھ دیتو نے 2 کتاب 2 کتاباں 5 کتاباں 6 کتاباں 7 کتاباں 7 کتاباں دے سبق ٹھاپ تے رکھ دیتو نے آپ فرمایا سبق پک گئی بالا دے سن صرف پھیرا سرے کہتے ہیں پھیرا ڈیوائن ہے رپیٹ کرائے نے تے آپ نے فرمایا سبق پک گئی وہاں کے سن گی نا بس ایڈو جلے گی کچھ آکھنے حافظ صاحب نے فرمایا میں ونجا انہاں کے کہنا آپ نے بال کول پوچھا فرمایا سبق تے کو پکوا گئی تے میں کوئی چھٹی نہیں دیندا کیوں نہ ونجا وہاں کے تساں جڑا سبق دیتے تو کوئی کمال او فرمایا میرا کیویں کمال کہنی ہوں کہ جڑا تساں میں کو سبق دیتے تا کل استاد دیتا جے تواڈے چ ولایت ہے تے میں کو نواں سبق دے آپ نے فرمایا اے ہوندے نے علم دے طالب اور اے ہوندے نے علم دے متلاشی اور اے ہوئے ہوندے جنہاں دے سینے وچ علم دی تڑپ ہوندی ہے آپ نے فرمایا سبق دیا دیواں انہاں کے جی آپ فرمایا یار سبق دیتا ہے منہ کے دیتا ہی وے میں رجا کیا دیتا ہی وے میں رجا کہہ دی آپ نے فرمایا سبق دیواں انہاں کے جی حافظ جمال اللہ ملتانی لجپال آخر حافظ جمال اللہ ملتانی سرکار آپ نے جلے بال کو ڈٹھا نا آپ نے فرمایا کیا کرا وہ کہ میں رجا شجا کہہ نہیں میں کو علم بھی دو آپ نے فرمایا بھی علم نے انہاں کے جی ہن توجہ کرا آپ نے فرمایا منہ کھولا حافظ جمال بال دا منہ کھلوایا اپنی لعاب بال منہ چ دیتی فرمایا تھوک پی وا چلے بال تھوک پی گیا نا تے سویرے استاد اور کو گیا
اگے بال باندھائی میں ورگا نکٹھو بال ہوگا نا پچھلے ڈیسک دے پچھو ٹاٹ دے باندھے تے اگر تواڈے ورگا ذہین ہوے تو پہلے ڈیسک دے استاد ہونا دے بالکل نیڑے باندھے اگے پیچھا باندھائی تے اج پہلے استاد نے پوچھا فرمایا وے اگے تو لوک لوک تے باندھا میں آج وال میرے کول کیوں آیا بڑے آپ نے فرمایا جو وانڈی تواڈی چونی تواڈی پسندی تواڈی انہاں کے او کیویں آپ فرمایا تواڈے کول پوچھنا چاہنا اے دساؤ جڑا کل سبق دتا وے او سناواں یا جتی کمرے وچ کتاباں ہوئیاں سارے آپ نے فرمایا کیا کیتے ہوں کہ رات بل ملتان کیا گیا وہ ملتان کے کیندے کول گئے حافظ صاحب بول گئے فرما ملتان سارے حافظ نے کیندے کول گئے فرما خواجہ صاحب کول گئے فرما ملتان خواجہ نال بھرا پہ کیڑے خواجہ کول گئے فرما حافظ جمال کو فرمایا کیا کیتے سوا کہ پڑھایا ہی ہے استے پڑھایا ہی ہے کچھ علم پڑھن نال مل دے ہاں سلطان باہو کہیں کو پڑھے کہیں نہیں کہ بلا سلطان باہو کہیں کو باقاعدہ پڑھے کہیں نہیں مگر آج آپ دیاں لکھی ہوئی کتاباں کوئی پڑھ نہیں سکتا کہیں پڑھائے سارا علم پڑھن نال ہی نہیں ملدا پڑھیں دے استاد پلیں دے ولی